دروازے تے ہاشمی کھڑے ہننا کہیں پاسے اکبر کہیں پاسے سجاد کہیں پاسے عباس کہیں دی جرات ساڑے جیریا تیرے سردانا جاوے والی پندرہ دے بھراوانو سینے لگ عباس حوصلہ انانے دا شہر میں کربلا دا مسافر میں ادرا درانا مولاج شبیر جبائی وسطہ مدینہ حقہ تقریر بلند کی دیئے پجا ہاشمی تو رہے اللہ جانے کی ہو جاوے لا دامی دی دیگر کربلا دا میدان پتنا تے بھراوان دی اللہ شاہ لا شر ودا حق لا دینا اینا اینا ظہر اینا اینا بھر میں یاد آئیو سی وسدی رو یاد آئیو سی چھپی رجا میں حقہ تقریر بلند کی دیا سارے ہاشمی تو رایا میں آج کیوں دے وے بھلے دے میں وہ حسین رتی بدل گئیاں موسم بدل گئے موضوع نہیں لیکن جملہ دا کیوں صدے لے اکبر دبا جوڑے جڑے ہی مظلوم ہوئے لاشانو کوئی نہیں بولے دا کٹھے بھراوانو کیوں ودا حقلا مرے زخمی ہو کوئی مرم کرے پیاسے ہو کوئی پانی پلاوے کلے رہ گئے ہو کوئی گھوڑے سوار کراوے ایک جواب مل دے نہ پانی نہ مدد کیوں بولے دے یاد جاگو علی دیا دیا دے پردے بجو آدھے میں اللہ دا مہمان آدھی پہیے شام غریبا اور جنیا خیمے بیٹھیا وڈیا پردے دارے نے کمینے لو حکم امام رک گئے حوصلے نال دو جملے کدائی نہ سنیا کر جو آنکھیں اکبر میرا غازی نہیں رکی کدائی نہ سنیا کر جو آنکھیں وج میری سکینہ نو لیا غازی نہیں رکی کدائی نہ سنیا کر جو غازی آنکھیں سکینہ نہ بلا میں مندہ ایسے پڑھن والے نو پتہ ہی نہیں جو عباس کس بلندی جانا ایسے جملے پڑھن والے نو پتہ ہی نہیں جو مقام امامت کیا ہے ہو کیویں سکدے ہوئے حکم امام تے رکھے عباس نہیں حکم امام ام البنین دے لال دے قدم رک گئے نہ قدم اٹھ دے نہ ہنجو رک دیا حسین حان اللہ یاد تیری وفا تو صدقے میں کربلا دا مسافر وال پیا غریب میں ڈھیر سارا حصہ مسائل دا چھوڑ دے ایڈا دل دکھ ہے غریب دا پہلے گھر نہیں آیا ماں تے نانے دی قبر پہ آیا جدا ماں تے نانے دی قبر ملے توڑے بولو پچھتا جائے گھر جو شبید یا بھیڑا گئے ہوئے ہو بہنا بیٹھیا تک ہو ترائے بہنا دروازے دے ادروں کھڑیاں نو پچھنا نہیں پیا ہنجو ڈٹھیاں سمجھ گئی ہے آدھی ہے میں نو پاک لگ گئے سارے اجڑن دی رودا گئی کہ فیصلہ غریب آدھے میں مدینہ چھوڑ حسین میں نال نہیں آوڑا فرمے دن تو نال ناوے میں باغی ہو ایسا میں کربلا کسرے دے بازارہ دے دروارج دس میں باغی نہیں نمازی میں اللہ دا دین بچاوڑے تے میری شہادت بچاوڑی اجرکم اللہ دا ایک دفعہ نہیں آیا پہلا حصہ میں چھوڑ دیتے چھپی دی رات غریب ماں تے نانے دی قبر
ستاوی دا دن چڑے غریب ماں تے نامے دی قبر 28 دی رات یہ فرمے دینا پاس محمد دیا کر میں ماں نو ملیا میں نانے نو ملیا نانے دی قبر دیا حسین دو رکعت نماز پڑھیے میں گناہگار کھنال جملے پڑھے ریڈا دکھیا حسین نماز دے بعد نانے دی قبر دیا آپ نہیں آ سکا دو سجڑا سہارا دے دو صحابیہ سہارا دیتے نانے دی قبر دے جھڑ پہ آج نہیں آکھیا میں مہر نبوت سوارا آج نہیں آکھیا میں جوانا میں جنت سردارا آج نہیں آکھیا میں علی دا پدرا نانے دی قبر دے آدھے نانا آدھا حسین ابن فاطمہ نانا میں تیری زہارا دل تا جانا قبر پھٹ ونجیا اتھائی قبر دی جا حمل پوے اکھ لگیے غریب دی نانا خابد ملے کر تیاری تے کربلا قصے خالق جاندے تیری شہادت نبیان دی محنت بچاونی بس آخری جملہ دادر ہون حسن دا سلام حق بندہ آکھیا 70 تیر لگئی قبر دی جہت مل گئی سلام ہوئی میں ٹریا وینا راویہ دے جدہ نانے دی قبر دے آئے اطمینان نال ماں جدہ حسن دی قبر دے آئے اطمینان نال راویہ دے